آدم علیہ نبی علیہ الصلوۃ والتسلیم آپ دی تخلیق مقدسہ ہوئی کہ رب نے فرشتے نو حکم دیتا کہ میرے فرشتوں باب آدم نو سجدہ کرو، سجدہ تعظیم، یہ سجدہ کرو۔ سارے فرشتیاں نے سجدہ کیتا، لیکن ایک پلیت سی، ایک لعین سی جنہیں سجدے تو انکار کیتا ہے، تو رب نے فرمایا کہ فخرج نالائکا، نکل جا ساڑی بارگاہ دے وچوں، قیامت تک دھدکاردہ رہے گا، قیامت تک تینوں میں لوگ شیطان آکھن گے، ابلیس آکھن گے۔ اے سنیو، تو انہوں مبارک ہوئے کہ اللہ نے سانو ایسا محبوب عطا فرمایا ہے کہ جس نبی دی عظمت دیواری آوے اسی الحمدللہ عظمت بیان کر دیا، حضور دی شان دیواری آوے حضور دی شان بیان کر دیا، حضور صلی اللہ علیہ وسلم دی سیرت دیواری آوے سیرت بیان کر دیا۔ میرے پاک نبی دا ملاد آ جائے تو ملاد بھی الحمدللہ منا دیا۔ ابو قبیس دی پہاڑی تے کھلو کے شیطان چیخاں ماریاں اور چیخاں مار کے تے چیلیاں نو بلایا، چیلیو کٹھے ہو جاؤ۔ کٹھے ہوں تے چیلیاں نے سوال کیتا، استاد جی خیر تا ہے آج چیخاں مار مار کے رو دے پائے ہو؟ شیطان ابلیس کہتے کہ ہاں، او نبی مکرم، او سونا محمد، او مٹھا محمد، آمنہ دا جانی، عبداللہ دا دلبر، عبدالمطلب دا دلبر، او پیارا نبی صلی اللہ علیہ وسلم اپنی ماں دے شکم اتر دے اندر آ گیا ہے، ظلم ختم ہو جائے گا، اور میرا بس نہیں چلے گا، میرا روب نہیں چلے گا۔ اللہ اکبر۔ تے شیطان دے چلونگڑے کے اندر کیا استاد جی یہ تو نکی جئی گل ہے، چھوٹی جئی گل ہے۔ جڑے آج کچھ لوگ کہنے نا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نور دے منکر نے، انہوں نے اس گل دا اندازہ ہونا چاہیے کہ اے اعلان کوہ قبیس دے تے کھلو کے تے شیطان نے اعلان کیتا ہے، شیطان نے اعلان کیتا ہے، آواز دیتی ہے، چیخا ماری ہے۔ میں گل کرن لگا سا باب آدم دے سجدے دی، جدو سجدے دی واری آئی نا اس پلیت نے سجدہ نہیں کیتا، اس سجدے دی اصل جڑی حقیقت سی او میرے پاک نبی دا نور باب آدم دی پشت دے وچ موجود سی، میرے پاک نبی دا نور مقدس باب آدم دی پشت مبارک یعنی پیشانی چو چمکدا سی۔ رب نے حکم دیتا ہے کہ اے فرشتو باب آدم نو سجدہ کرو، ساریاں نے سجدہ کیتا ہے تے ایک لعین نے سجدہ نہیں کیتا۔ اسی واسطے اعلیٰ حضرت نے بڑی خوبصورت تردید فرمائی، اعلیٰ حضرت نے تردید میں نہیں فرمائی، آپ نے فرمایا کہ آجلے